سجنا۔ اب قلعہ کمپلیٹ ہو گیا۔ ہاں نوجوانو، ونڈ کے رکھ چھڈے قلعہ۔ نی تیرے توں جند باہر دی کریے، مراں دی پریے۔ بیٹھ جا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ Welcome to new vlog. This is Musafir Dunia. Welcome back کردے آں جناب اک نویں یادگار ویڈیو نال، گاؤں دی خوبصورتی۔ کافی جناب دوستاں ریکویسٹ دے مطابق تسی پیارے ولاگ بناؤندے۔ اک تاں سب بھائیاں دا شکریہ جیہڑا دل توں تسی محبت دیندے ہو۔ تے صبح دی جرنی تھوڑی تہاڈے توں آؤٹ کلاس کیتی ہے، کیونکہ اسی لا رہے آں منجی۔ حالت شالت تسی ویکھ رہے ہونے ہو منجی آلی، تے ڈیرے تے ہن آ گئے پانی شانی پین۔ باقی اج والے ماحول دا وکھاؤندے آں، ساڈے پنجاب وچ لگ رہی ہے منجی، تے منجی والے دا سارا سین وکھاؤندے آں۔ ویکھو، بریانی دی اک پلیٹ بننا توں پہل نا۔ اوئے، کے کھادے ای؟ دودھ پی سو۔ ہاں، ایڈے سوکھے نیں۔ ایڈے سوکھے نیں۔ اودوں دودھ پینا تاں اودوں بریانی دی پلیٹ انہاں دی کھان سوکھی ہے، جیہڑا اسی پہل کن پٹ کے، شامی صاحب۔ عوام سوٹاں روٹی تے، بنیا روٹی تے۔ چیک کرو۔ اے چیک کرو۔ اے بندہ او جی، کراچی دا بندہ۔ انہاں ذلیل کیتے وا، انہاں ذلیل کیتے وا۔ لو جناب، 5 منٹ دی ریسٹ توں بعد، ساڈی ریسٹ کیہڑی ہے؟ جس ٹائم مرضی دل وگیا ریسٹ کر لے، جس ٹائم مرضی دل وگیا جڑ پیا۔ تے اسی لا رہے آں جناب اپنے دیس پنجاب دے وچ منجی، گاب، دھان، مختلف ایہدے ناں نیں، تے باقی چل کے وکھاؤندے آں دھان وی صورتحال کس طرح اسی لا رہے آں، ڈیلی وائز دی روٹین کی آ۔ لو جناب، اج صبح دی کارکردگی ایہہ آ، اسی صبح دے آئے آں تقریباً 4:30 وجے دے، 5 وجے اسی اس ٹوٹے لگے آں تے ادھی بالا ہو گیا تے قلعہ پورا منجی دا، تے اسی پورا قلعہ لا کے ہٹنا گھر آلی سائیڈ۔ ایسا کہ تہانوں پتہ کہ اسی چار بندے آں ٹیم دے، تے مختصر جیہا تعارف اک ساڈی ٹیم دا۔ This is Shah Mir, big boss. اس توں بعد this is مولوی صاحب اور this is chef صاحب اور this is me, مسافر۔ یا تاں فتویٰ جاری کر دے ساڈی موت والا، لنگھے پانی وانگوں دور ہو گیو سجنا۔ لو جناب، ساڈے کلچر دی پہچان، اسی ٹوٹے وڈھنا توں پہل پگڑا بنھ لین، پگڑے شگڑے بنھ کے تے اسی بہندے آں ٹوٹے وچ، تے دھان وی چل وکھاؤندے آں۔ ٹوریا جوانو۔ لو جناب، اسی ایہہ ٹوٹے چ وڑوں، بالکل تیاری کردے آں تے نال نال نظارہ تہانوں وی چیک کراؤندے آں کہ کس طرح اسی اپنی منجی لانے آں۔ لو جناب، بالکل 100 وچوں کو 80% ساڈا پاڑا رہ گیا اک قلعے دا۔ تے او اسی ہن آکھیا پانی دی بریک شریک لے لئیے۔ تے ساون بدر دا موسم ہے، جیویں او پنجابی چ مثال ہے نا کہ بدر تے لاسی سدر۔ اجے بدر چڑھنا تاں اوہدے آثار پہلے ہوئے، گرمی حبس چاہے تریہہ وا لگدی ہے تے آثار بدراں دے ہی ہوندے نیں۔ ہاں، چڑھیا ساون تے چیترا دی بارش یاد آ گئی۔ تے 5 منٹ پانی the break آ، پانی شانی پیندے آں، اس توں بعد فیر قلعہ لا کے مکمل تہانوں دکھاؤندے آں کہ کس طرح اسی قلعہ لایا۔ او جناب، آخری جھٹکا انشاءاللہ تعالیٰ رہ گیا تے لا کے جیہڑا نا فیر الوداع کردے آں تہانوں۔ لو جناب، ساڈا قلعہ اس وقت ہو گیا مکمل، تے جس نوں اسی پنجابی زبان دے وچ قلعہ وی آہدے آں، ایکڑ وی آہدے آں، تے پیلی وی آہدے آں۔ پیلی اس وقت جناب اسی لا چھڈی آ، تے ٹائم 2 دا ہو گیا۔ صبح اسی آئے آں تے چار بندے آں جناب۔ الحمدللہ بڑی اچھی پروگریس رہی ہے۔ بوتی کڈھ چھڈی ہے۔ میں آ تاں بامبڑ والے آ لو۔ جا رہا جی۔ لو جناب، قلعہ کمپلیٹ ہو گیا۔ ہاں نوجوانو، ونڈ کے رکھ چھڈے قلعہ۔ جا راضی ہو۔ ہو ویکھے بنا وی رہ نہیں سکدے، دس کی کریے۔ نی تیرے توں جند باہر دی کریے، مراں دی پریے۔ ویکھ، اوہو، نی ویکھے بنا وی رہ نہیں سکدے، دس کی کریے۔ نی تیرے توں جند وار دی کریے، مران دی بھریے۔ بہہ جا۔ اک تاں لئیے کیویں دے لگدے کٹھے کھڑیے، جے توں تقدیر بنے۔ نی میں رانجھا بن کے آواں، نی دس دے کی مل سوہنیے۔ 12 سال فیر مجھیاں چراواں، چراواں جے توں ہیر بنے۔ اوہ 12 سال والا کوڑ ہی اے اوہ۔ آ آئی چس، اے آئی چس۔ پنڈاں دی۔ اوئے ہوئے ہو۔ تسی اپنا رکھو ڈھیر ڈھیر سارا خیال۔ ملدے آں انشاءاللہ تعالیٰ اک نویں یادگار گاؤں دی ویڈیو دے نال۔ جتنے تک تسی سانوں دیو اجازت، چینل نوں لائک، سبسکرائب تے شیئر رج کے کرو۔ اللہ حافظ۔